عرض کیتی جبرائیل میرے سونے نو آگے چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ عرض کیتی جبرائیل میرے سونے نو آگے چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ سواری لی در تے برا کے آیا تے باغاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ جب اقصیٰ چ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تے نبیانو اعلان جبریل کیتا بھئی صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ آمینہ دے لال فرماندے نے مینوں میرے رب نے بلایا میں ہو کے آیا۔ مکے دے چودھری آندے نے اچھا کھڑکیاں کنیاں مسجد اقصیٰ دے دروازے کنے روشن دان کنے۔ آقا فرماندے نے اللہ تو مینوں بلایا میں چلا آیا، میں کھڑکیاں دروازے تے نہیں نہ گر ہن اسی تقریر کرن آیا۔ مدنی صاحب بھی آئے نے سویرے کوئی بندہ پوچھے لال مسجد دے پکھے کنے سانوں کی پتہ کنے ہے دروازے کنے کھڑکیاں کنیاں۔ حضرات میری طرف کھیا جے رب نے بلایا ہے آمینہ دے لال مہمان بن کے چلے گئے۔ اوتھے کھڑکیاں دروازے نہیں گنن گئے۔ مکے والے آندے نے کھڑکیاں کنیاں دروازے تے روشن دان کنے۔ آمینہ دے لال پریشان ہو گئے یا اللہ ہن کی کراں۔ اللہ پاک فرماندے نے محبوبہ گھبران دی ضرورت نہیں ہو، پریشان ہون دی لوڑ نہیں ہو، میں جو تیرا رب ہے وہاں۔ اللہ پاک نے مسجد اقصیٰ نو چکے ہیں میرے تیرے مرشد پاک دے سامنے کر دیتا ہے۔ سونیا بیندہ جا گندا جا تے دشمناں دیاں زباناں بند کردا جا۔ اے جویں جویں پوچھ دے جاندے میرے آقا ویکھ کے گن گن کے دسی جاندے۔ انہاں وچوں جڑے لوگ ہو کے آئے نے آندے نے جاپدہ محمد ضرور ہو کے آئے نے صلی اللہ علیہ وسلم۔ ابو بکر فرماندے نے میرے آقا جو فرما دینا حق کے سچے دینے کیوں ان ہوا الا وحی یوحی۔ پیارے نبی دی زبان ساٹے واسطے قرآن۔ تساں جاگ دینی ذرا محبت نہ دو تین جملے اور پڑھا سجا بازو کھڑا کر کے اونچی کہو سبحان اللہ۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ پھر کہو پچھلے پرا نہیں جاگے سارے کہہ دیو سبحان اللہ۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ذکر کی کراں اوندے حسن و جمال دا، ذکر کی کراں اوندے حسن و جمال دا، جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا۔ جگ سارا اوندا تابعدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ اگلا جملہ بڑا کمال ادھر میری طرف ویکھیا جے۔ امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا
اس ٹکڑے وچ بسوہا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھے کارواں دعوت قرآن و حدیث مرکز جمعیت اہل حدیث پاکستان